شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا سانی کوئی نہیں جگ تے اس بے مثال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تا نوکر خان نبی دی آل دا میں تے نوکر خان نبی دی آل دا شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا گود چکیا مائی حلیمہ اس نو گود چکیا مائی حلیمہ اس نو گود چکیا مائی حلیمہ اس نو سونا کوئی نہیں جگ تے جس دے نال دا سونا کوئی نہیں جگ تے جس دے نال دا شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون رلے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون رلے او دنال کون ملے او دنال اس دے جمال وانگوں کسے دا جمال نہیں اس بے مثال وانگوں کوئی بے مثال نہیں اس دے جمال وانگوں کسے دا جمال نہیں اس بے مثال وانگوں کوئی بے مثال نہیں او دی انگلی جائیوٹے چن ہووے ٹوٹے ٹوٹے او دی انگلی جائیوٹے چن ہووے ٹوٹے ٹوٹے کون رلے او دنال فوز و فلا دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سوہنا دعائیں دے وے فوز و فلا دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے او کریم المزاج کرے دلائیوں تیراج یو کریم المزاج کرے دلائیوں تیراج کون رلے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے او دنال اوے کنڈے وچھاون ویری
ہس کے بلاوے سونا دشمناں دیاں دیاں نو وی چادراں پواوے سونا دشمناں دیاں دیاں نو وی چادراں پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا سجدے کریندا ہاں رب نو منیندا ہاں سجدے کریندا ہاں رب نو منیندا ہاں امت لئی سونا ہر ویلے دعاواں کریندا ہاں اتے کرم کماویں میری امت بچاویں اتے کرم کماویں میری امت بچاویں کون رلے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دے نال کون ملے او دے نال ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے خاص ہے جڑا کل کائنات دا خالق و مالک داتا گنج بخش غوث اعظم اور غریب نواز ہے ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم پیغمبر رحمت اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ متخرہ معظمہ واسطے خاص ہے میرے محترم بھائیوں دوستوں بزرگوں واجب الاحترام معززات مکرمات ماں بہنوں اللہ جل شانہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے کہ جس مالک الملک نے پرفتن دور دے اندر اپنے گھر وچ آن دی توفیق عطا فرمائی حضرات میں دعا کرنا ہاں اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا مولا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آج دے گفتگو دا عنوان ہوئے گا نبی علیہ السلام دا خواب حضرات ہر انسان نو خواب آیا کردے نے لیکن انبیاء اولیاء اور عام بندے دے خواب دے اندر فرق ہے خواب دیاں تین قسم ہویا کردیاں نے ایک اچھا خواب ہے یعنی رحمانی خواب اللہ دی طرفوں انج کہہ لو کہ سچا خواب ہویا کردہ ہے اور دوسرا شیطانی خواب ہویا کردہ ہے انسان نو خواب دے اندر کوئی گناہ کر لیا کوئی زیادتی کر لئی کوئی ڈراؤنیاں چیزاں انسان ڈر گیا انسان نے خوف والیاں چیزاں وکھیاں اور تیسری قسم ہے خواب دی نفسیاتی خواب کہ جو انسان سوچ دے دن رات نو خواب آ جاندہ ہے پریشانی دا عالم ہے پریشانی دے اندر انسان نے دن گزارے تے رات بھی کوئی پریشانی والا خواب آ گیا یا انسان نو کوئی بھوک وغیرہ لگی ہے تے خواب اندر کھانا کھا لیا پیاس لگی ہے تے خواب اندر پانی پی لیا بھزا اوقات روزیاں چو جاندہ ہے یا انسان کسی معاملے دے اندر پریشان ہے اس پریشانی دے متعلقہ کوئی خواب آ گیا یہ والا خواب نفسیاتی خواب ہے اور اے دی کوئی حقیقت نہیں حضرات ساڑھے خواب
اور انبیاء کرام دی جماعت دے خواب اولیاء کرام دی جماعت دے خواب اندر بڑا فرق ہے۔ یاد رکھو انبیاء دا خواب او خواب نہیں ہویا کردا، او اللہ دا حکم تے آرڈر ہویا کردا ہے۔ اللہ دا حکم ہویا کردا ہے۔ انبیاء دا خواب ایک وحی دی شکل اختیار کر جاندا ہے، ایک حکم دی شکل اختیار کر جاندا ہے۔ ہر نبی نو اللہ تعالی نے کوئی نہ کوئی خواب دکھایا، ہر نبی نے کوئی نہ کوئی خواب دیکھیا، اور اس خواب نو نبی دی ذمہ داری ہے کہ اس خواب نو پورا کرنا، اس خواب دے مطابق عمل کرنا، اے نبی دی ذمہ داری ہویا کر دی۔ اور انبیاء کرام نے ایک کیتا ہے۔ مثال دے طور تے حضرت یوسف علیہ السلام نے خواب آیا، سورہ یوسف دے اندر اللہ تعالیٰ نے اس خواب نو بیان کیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام خواب کی ویندے نے، آؤ ذرا قرآن سننا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت اللہ تعالیٰ سانو سبنا نو او دے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ سنو ذرا اللہ جل جلال دا قرآن۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ، گج کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ جل جلال نے قرآن کریم نو اتاریا۔ اللہ فرماندے نے اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ خالق کائنات نے اپنے نبی دے سینے تے حضرت یوسف علیہ السلام دے خواب نو اتاریا۔ حضرت یوسف اللہ دا نبی ہے، اپنے باپ دے سامنے آگے کہندا ہے ابو جی اذ قال یوسف لأبیہ یا ابت انی یا ابتی، اے میرے ابو جان، اے میرے ابو جان، میں رات خواب دے اندر کیوے نواں۔ انبیاء دے خواب حقیقت ہویا کر دینے، انبیاء دے خواب سچے ہویا کر دینے۔ حضرت یوسف علیہ السلام کہندے نے ابو جی میں رات خواب اندر کی ویکھے آئے، میں رات خواب دے اندر کی تکے آئے۔ سوام دے پہنے خواب اپنے ابو جان نو حضرت یعقوب علیہ السلام نو سنا رہے نے ابو جی میں رات خواب دے اندر ویکھے آئے اللہ اکبر کبیرہ 11 ستارے، ایک سورج تے ایک چن مینوں سجدہ پہ کر دینے، سجدہ ریز ہو گئے نے۔ اتنیاں گلاں کیتیاں نبی یوسف نے۔ حضرت یوسف نو باپ کہندا ہے پترا اے خواب اپنے ویراں دے سامنے بیان نہیں کرنا، اے خواب اپنے بھراواں نو نہیں دسنا، اے خواب اپنے ویریاں نو نہ دسی۔ کیوں؟ حسد دا پتہ کوئی نہیں کہ حسد دی اگ جل جائے، بھرا حسد کرنا شروع کر دے۔ اور نبی نو اللہ علم سکھایا کردا ہے، نبی دا کوئی استاد نہیں ہوندا، نبی دا کوئی سبق پڑھان والا نہیں ہوندا، اللہ تعالی خود نبی نو سبق پڑھایا کردے نے۔ حضرت یعقوب علیہ السلام سمجھ گئے نے اے میرا پتر عام پتر نہیں ہے، اے میرا بیٹا عام بیٹیاں دی طرح نہیں، اللہ انہوں نبوت دا تاج پہنائے گا، اللہ انہوں نبوت عطا کرے گا۔ حضرت یوسف علیہ السلام نو یعقوب علیہ السلام کہندے نے پترا اے خواب اپنے ویراں دے سامنے بیان نہیں کرنا، اے خواب اپنے بھراواں دے سامنے بیان نہیں کرنا، شیئر نہیں کرنا اپنے ویراں دے نال کسے نال وی۔ اللہ میں قربان جاواں تے ویراں نو پتہ چلیا تے ویریا پتہ ہے نا باپ سمجھ گیا، باپ تے پتر دا رشتہ ہی الگ ہوندا ہے۔ میرے پتر کتے میرے بیٹے دے خلاف نہ بن جاون، میرے
میرے پتر کتے میرے دی بیٹے دی مخالفت کرنے والے نہ بن جاون۔ اللہ اکبر کبیرہ تے وقت آیا پھر مشکلات دا سامنا کرنا پیا۔ حضرت یوسف علیہ السلام منڈیاں دے اندر وک گئے، خوہ دے اندر ڈگ پئے، ویریاں نے حسد کیتا ہے۔ حسد کرن تو بعد اللہ حضرت یوسف وک دے وقام دے جا پہنچے نے مصر دی منڈی دے اندر۔ مصر دی منڈی دے اندروں خرید لیا گیا۔ بات مختصر کرانگا، حضرت ابراہیم حضرت یوسف علیہ السلام وک دے وقام دے عزیز مصر بن گئے نے، مصر دے بادشاہ بن گئے نے، وقت دے حکمران بن گئے نے۔ ادھر جناب اللہ کنان دے اندر قحط سالیاں بہ گئیاں نے تے پرا چل دے پتہ چلیا مصر دا بادشاہ بڑا نیک بندہ ہے، مصر دا بادشاہ بڑا دنا بندہ ہے، بڑا ہی چنگا بندہ، لوگاں نو گلے تقسیم کر دے تے ویر چل دے اے خواب دی تعبیر ہون لگی جے، اے خواب پورا ہون لگے آجے۔ حضرت یوسف علیہ قصہ مختصر، حضرت یوسف دے ابو بھی مصر آ گئے، حضرت یوسف دی ماں بھی مصر آ گئی تے ویرے بھی مصر آ گئے۔ ہن کی بے کر دینے حضرت یوسف علیہ السلام دی شریعت اسلامیہ دے اندر تعظیمی سجدہ جائز ہے۔ کیڑا سجدہ؟ تعظیمی ادبن سجدہ جائز ہے۔ حضرت یوسف علیہ السلام ادبن سجدہ یعنی جندہ مقام ہوئے تھوڑے مقام والا مقام والے نو سجدہ کیتا کردہ سی، لیکن ساڑھی شریعت محمدیہ دے اندر تعظیمن سجدہ بھی جائز نہیں، تعظیمی سجدہ بھی جائز نہیں، ادبن سجدہ بھی جائز نہیں۔ سجدہ صرف اللہ دے نام دا۔ مشکل کشا خدائے حاجت روا خدائے، نظر و نیاز سجدہ، سجدہ بھی سن سجدہ، مشکل کشا خدائے حاجت روا خدائے، سجدہ حرام لوگ بن رب دے ماں سوائے، مشکل کشا خدائے حاجت روا خدائے، نحن اقرب الیہ من حبل الورید، حالے وی لبدا سیڑھی، کاش میرا جملہ تینوں سمجھ آئے، حالے وی لبدا سیڑھی بندہ بڑا عجیب، حالے وی لبدا سیڑھی بندہ بڑا عجیب، ریتاں تے ٹر دی کیڑی، ریتاں تے ٹر دی کیڑی، ٹھم کے سن رہا ہے، مشکل کشا خدائے حاجت روا خدائے، سجدہ حرام لوگ او داتا ہووے، او علی اجمیر ہووے، او قادر ہووے، او شادر ہووے، کتے بھی سجدہ جائز کوئی نہیں۔ سجدہ حرام لوگ بن رب دے ماں سوائے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت دے اندر تعظیمی سجدہ جائز، حضرت یوسف دی شریعت دے اندر تعظیمی سجدہ جائز ہے۔ حضرت یوسف دے ویر بھی آ گئے، خواب دی تعبیر پوری ہون لگی ہے۔ اللہ اکبر کبیرہ تے میریا کی سما ہوئے گا، کئی سال بیت گئے، کتنا عرصہ بیت گیا ہے، باپ نو بیٹا نہیں ملیا تے بیٹے نو باپ نہیں ملیا۔ اللہ اکبر کبیرہ، لیکن دل دے اندر تانگا ضرور نے۔ حضرت یعقوب سوچیا کر دے سی، اللہ مینوں کدی ضرور یوسف ملائے گا، اللہ مینوں کدی ضرور یوسف دی ملاقات نصیب کرے گا۔ ہن باپ بھی آ گئے تے ماں بھی آ گئی ہے، حضرت یوسف دے ویرے بھی آ گئے نے تے حضرت یوسف علیہ السلام دے سامنے سجدے دے اندر بہ گئے نے۔ خواب دیاں تعبیراں پوریاں ہوئیاں تے باپ بیٹے نو ملیا، بیٹا باپ نو ملیا۔ اللہ اکبر، بیماریاں ساریاں دور ہو گئیاں، دکھ سارے دور ہو گئے۔ کیوں؟ اے باپ دے پتر دا رشتہ ہی وکرا ہویا کردا ہے۔ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے،
وہ شفقت باب کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باب کرتا ہے، وہ شفقت باب کرتا ہے، انوکھی اپنے بچوں سے محبت باب کرتا ہے، محبت باب کرتا ہے۔ یہ بچے عمر بر اس کا ہی بدلہ دے نہیں سکتے، یہ بچے عمر بر اس کا یہ بدلہ دے نہیں سکتے، اکیلا ایک دن میں جتنی محنت باپ کرتا ہے، محنت باپ کرتا ہے۔ ذرا دیکھو خود اپنے ہی پسینے سے وضو کر کے، ذرا دیکھو خود اپنے ہی پسینے سے وضو کر کے، مشقت کے مصلے پر، مشقت کے مصلے پر عبادت باپ کرتا ہے، عبادت باپ کرتا ہے، عبادت باپ کرتا ہے۔ کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں، پتر ایک واری توڑ لیندہ ہے، بابا دوبارہ لے آگے دیندہ ہے۔ کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں، کھلونے توڑنے والوں، تمہارے خواب ہوتے ہیں، تمہارے خواب ہوتے ہیں، حقیقت باپ کرتا ہے، حقیقت باپ کرتا ہے۔ سبھی رشتے پیارے ہیں مگر اولاد دی خاطر، اور نوجوانہ سبھی رشتے پیارے ہیں مگر اولاد دی خاطر، کسی سے جو نہیں ہوتی، کسی سے جو نہیں ہوتی، وہ ہمت باپ کرتا ہے، وہ ہمت باپ کرتا ہے۔ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ، جاگ ذرا محبت نہ پڑھ، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انبیاء دا خواب اللہ تعالیٰ دی وحی ہویا کرد ہے، انبیاء دا خواب اللہ پورا کریا کرد ہے، انبیاء دا خواب اللہ دا حکم ہویا کرد ہے، اللہ دا آرڈر ہویا کرد ہے۔ حضرت ایک اور نبی ہے، اللہ اکبر، انہوں بھی خواب آئے، حضرت ابراہیم خلیل اللہ خواب اندر کی ویکھیا، 2 یا 3 دن خواب اندر رہا، خواب اندر ویکھیا میں اپنے بیٹے نو ذبح پیا کرنا وا، اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہے ہاں، اے بھی بیٹا تابع دار نکلے آ، بیٹے دے نال مشورہ کیتا، جی ابو جی میں تیار ہاں، ستجدنی انشاءاللہ من الصابرین۔ اللہ تعالیٰ دا
فرما بردار بیٹا باپ دا فرما بردار پتر ہے ایک خواب آیا نبی نو اے بھی پورا کر کے وکھایا بیٹے دی گردن تے چھری چرا رہے نے خلیل اللہ تے پتر دے نال مشورہ کیتا ابو جی جویں آرڈر ہے کر گزرو حضرات میرے نبی نو بھی ایک خواب آئی میرے نبی نو بھی ایک خواب آیا توجہ فرمانا صحیح البخاری دے اندر روایت موجود ہے حضرت سمورہ بن جندب رضی اللہ تعالی عنہ وردہ بیان فرمان دینے آمینہ دے لال دا معمول ہویا کردا سی میرے نبی جدوں فجر دی نماز پڑھایا کر دے صحابہ نو بیان کیتا کر دے اعلان کر دے اے میرے صحابہ دی جماعت کھڑے ہو جاؤ جنوں کسے نو خواب آئے او کھڑا ہو کے میں محمد نو اپنا خواب سناوے میں او دی تعبیر کراں صحابہ خواب سنایا کر دے نے میرے نبی علیہ السلام تعبیر کیتا کر دے میرے نبی اس خواب دی تعبیر فرما دیا کر دے اللہ اکبر کبیرہ سنی سونے ویرہ ایک دن انجی ہویا میرے آقا علیہ السلام نے اعلان کیتا فجر دی نماز پڑھائیے میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے نے اے دیکھیں بخاری شریف اندر روایت موجود ہے اے آقا دا خواب بخاری دے اندر آمدہ ہے حضرت سمورہ بن جندب بیان فرمان دینے بڑا ہی اعلیٰ خواب ہے تیرے میرے واسطے دے اندر بڑے اسباق نے حضرات اللہ منو تو انوے دیتے عمل دی توفیق دے وے انو سمجھن دی بھی توفیق دے وے اللہ میں قربان جاواں حضرت سمورہ فرمان دینے آمینہ دلال نے فجر دی نماز پڑھائیے فجر دی نماز پڑھان تو بعد کھڑے ہو گئے نے اعلان کیتا ہے میرے صحابہ اگر کسی نو خواب آیا ہوئے تے اٹھ کے سناؤ پیو دی تعبیر کر دیواں قدرت والوں کسے صحابی نو اس دن خواب نہیں آیا کوئی یار نبی دا کھڑا نہیں ہویا واہ یارو میں تو آڈے تے قربان جاواں کیسا سما ہوئے گا آمینہ دلال کھڑے ہونگے صحابہ بیٹھے ہونگے آقا صحابہ نو ویندے ہونگے تے صحابہ آمینہ دلال نو تک دے ہونگے کیسا سما ہوئے گا یار ساڑھا ساریاں دا دل کردہ ہے انہیں دا سما ہوئے شان وکرایا آمینہ دلال دا شان وکرایا آمینہ دلال دا شان وکرایا آمینہ دلال دا سانی کوئی نہیں جگ تے اس بے مثال دا شان وکرایا آمینہ دلال دا شان وکرایا آمینہ دلال دا سانی کوئی نہیں جگ تے اس بے مثال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تا نوکر خان نبی دی آل دا میں تے نوکر خان نبی دی آل دا شان وکھرایا آمینہ دے لال دا شان وکھرایا آمینہ دے لال دا گود چکیا مائی حلیمہ یوسنو گود چکیا مائی حلیمہ یوسنو گود چکیا مائی حلیمہ یوسنو سونا کوئی نہیں جگ تے جس دے نال دا سونا کوئی نہیں جگ تے جس دے نال دا شان وکھرایا آمینہ دے لال دا شان وکھرایا آمینہ دے لال دا سانی کوئی نہیں جگ تے اس بے مثال دا
اطاعت اللہ دی اطاعت اللہ دی نال اس دے حبیب دی میرا عقیدہ میری جماعت دا اے عقیدہ ہے اطاعت اللہ دی نال اس دے حبیب دی اطیع اللہ و اطیع الرسول اطاعت اللہ دی نال اس دے حبیب دی عقیدہ کوئی نہیں عقیدہ ایسا اج دے وہابیاں دا شان وکھرایا مینا دے لال دا تانی کوئی نہیں جگ تے اس بے مثال دا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت سمرہ فرماندے نے آپ نے اعلان کیتا صحابہ اٹھو ذرا مینوں بیان کرو جو کوئی توانوں خواب آیا ایک کوئی خواب بیان کرنا تے میں بات مکا دینی آقا علیہ السلام نے اعلان کیتا صحابہ کوئی کھڑا نہیں ہویا کوئی صحابی کھڑا نہیں ہویا کسے نو قدرت والو خواب آیا ہی کوئی نہیں اللہ اکبر میرے آقا نے سجے ویکھیا کھبے ویکھیا کوئی صحابی کھڑا نہیں ہویا توجہ فرمانا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے صحابہ میں تو انہوں ایک خواب سنانا میں محمد نو اج رات ایک خواب آیا جی یا رسول اللہ تسی اپنا خواب سنا توجہ کری سونے امیرا میرے آقا علیہ السلام نو خواب آیا دو بندے آئے میرے آقا دے خواب دے اندر آقا فرماندے نو دوواں نو مینوں اٹھایا مینوں لے کے چل بینے خواب دی بات کر رہے ہیں آقا علیہ السلام فرماندے نے اسے جا رہے ہیں میری ایک ایسے بندے تے نظراں پہ گئیاں ایسے بندے دے رخساراں نو کٹر نما چیز دے نال ایک بندے نے کٹر پکڑیا ہویا ہے کٹر نما کوئی چیز پکڑی ہوئی ہے کینچی نما اللہ اکبر کبیرہ تے بندے دے رخساراں نو کٹیا جاندا ہے سجے پاسوں رخسار نو کٹیا جاندا ہے گدی تک اس بندے دے رخسار نو کٹ دتا جاندا ہے آمینہ دلال فرماندے نے جدوں سجا پاسا کٹیا جاندا ہے پھر وہ کٹر دے نال کھبی سائیڈ نو کٹ دیندا ہے قدرت دے نال او بندے دی سجی سائیڈ ٹھیک ہو جاندی ہے اسی طرح دا معاملہ پیش آندا ہے یعنی پہلے سجی سائیڈ کٹدا ہے پھر کھبی سائیڈ کٹدا ہے جدوں پھر کھبی سائیڈ نو کٹدا ہے سجی سائیڈ درست ہو جاندی ہے پھر سجی نو کٹدا ہے تے کھبی سائیڈ درست ہو جاندی ہے آمینہ دلال علیہ السلام فرماندے نے اے معاملہ اے دے نال پیش آ رہے ہیں میں سوال کر لیا یارو اے بندے دن والے معاملہ کیوں پیش آ رہے ہیں اللہ اکبر کبیرہ نے فرشتے بول کے کہندے نے سونیا ذرا اگے چلو نا اور بھی بڑا کچھ ویکھنا ہے تانوں اور بھی بڑا کچھ دکھانا ہے آمینہ دلال فرماندے نے میں خاموش ہو گیا اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے میں خواب اندر ویکھیا مینوں فرشتے لے کے جا رہے ہیں چلدیاں میں رستے اندر دوسرا بندہ ویکھیا ایک جناب آدمی نے ان باری وزنی پتھر پکڑیا ہویا وزنی پتھر پڑیا ہویا چکیا ہویا ایک بندے نو لٹایا ہویا وے اس بندے دے سر دے اندر وزنی پتھر مار دیندا ہے او پتھر رڑ کے تے دور رڑدا ہویا چلا جاندا ہے آقا فرماندے نے اے دا سر جناب اعلی پھس جاندا ہے چکنا چور ہو جاندا ہے اے دا سر ریزا ہو جاندا ہے اللہ دی قدرت دے نال او بندہ پتھر دے پیچھے دوڑ جاندا ہے او بندہ پتھر نو چک کے لے آندا ہے اونی دیر تک اے دا سر پھر ٹھیک ہو جاندا ہے آقا علیہ السلام فرماندے نے مینوں خواب دے اندر ویکھیا تے میں سوال کیتا اے مسلسل او دے نال معاملہ پیش آ رہے ہیں آقا فرماندے نے میں پوچھیا دے نال اے معاملہ اس سزا نو کیوں دتی جا رہی ہے کہندا آقا فرماندے نے مینوں فرشتے کہندے نے سونیا ذرا اگے چلو نا تہانوں اور بھی بڑا کچھ وکھانا ہے ذرا اگے چلو نا تہانوں اور بھی بڑا کچھ دکھانا ہے دیکھنا ہے تساں اللہ اکبر کبیرہ آمینہ دلال علیہ السلام فرماندے نے میں
اگے چلنا شروع کر دیتا. ایک تیسرا بندہ میں ویکھیا, آقا فرماندے نے تیسرے معاملے نے مینوں ہلا کے رکھ دیتا. یہ تیسرے معاملے نے مینوں پریشان کر کے رکھ دیتا. ایک تندور نما ایک جناب اعلیٰ گھڑا ہے, اس گھڑے دے اندر مرد بھی بے لباس نے, عورتاں بھی بے لباس نے, اور اس تندور دے اندر اگ نو جلایا جا رہا ہے. اگ بڑک رہی ہے, شولے پھٹ رہے نے. آمینہ دے لال فرماندے نے اس جناب اعلیٰ اس تندور دے اندر ننگے مرد تے ننگیاں عورتاں سڑ رہیاں نے. ایک بار بندہ پتھر لے کے کھڑا ہے, جو کوئی عورت باہر نکلن دی کوشش کر دی ہے یا کوئی بندہ باہر نکلن دی کوشش کردا ہے, آمینہ دے لال فرماندے نے او پتھر والا بندہ پتھر ماردا ہے تے دوبارہ پھر اسے تندور دے اندر سٹ دیندا ہے. اللہ میری توبہ. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے معاملہ انہاں دے نال معمول دے مطابق پیش آ رہے ہیں, مسلسل پیش آ رہے ہیں معاملہ. میں سوال کیتا ہے اے دے نال انہاں دے نال معاملہ کیوں کیتا جا رہے ہیں؟ مینوں فرشتے کہندے نے سونیا تسی ذرا اگے چلو, تانوں اور بھی بڑا کچھ ویکھنا ہے. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میرے صحابہ میں اگے جا رہے ہیں, ایک اور بڑا دردناک واقعہ میرے سامنے آیا. آقا فرماندے نے میرا معاملہ ایک اور بڑا دردناک میرے سامنے آیا. ایک خون دی ندی ہے, پیپ دی ندی ہے, جناب اعلیٰ پیپ دا نالا چل رہے ہیں, تالاب بنیا ہویا ہے. اے دے درمیان دے اندر ایک بندہ ڈوب کے لے رہے ہیں, اے دے درمیان دے اندر ایک بندہ تاریاں لے رہے ہیں. گوتے آ رہے ہیں اس بندے نو, اے دوڑ کر کے کنارے دے ول جاندا ہے. آقا علیہ السلام فرماندے نے کنارے تے ایک بندہ پتھر لے کے کھڑا ہے. جدوں اے کنارے دے ول جاندا ہے او پتھر ماردا ہے, او پتھرے دے منہ تے جا لگدا ہے. اللہ میری توبہ. او میرے سونیا ویرا توجہ دے نال میری گفتگو نو پلے بن کے لے جا, میری بات نو غور دے نال سننا, توجہ میرے ول کرنا, ویکھنا میرے ول. میں آقا دا خواب تیرے سامنے رکھ رہے ہیں. کسی اج دے ایم پی اے دی گل نہیں کر رہے ہیں, کسی اج دے ایم این اے دی گل نہیں کر رہے ہیں, کسی اج دے امیر ترین بندے دی گل نہیں پیا کردا. میں دوواں جہاناں دے سردار دی گل کر رہے ہیں, آقا دی وحی دی بات کر رہے ہیں, مصطفیٰ دے خواب دی بات کر رہے ہیں. میرے آقا علیہ السلام فرماندے نے صحابہ اس بندے نو اس ندی دے اندر اے بندہ پتھر ماردا ہے, اے دے پتھر جا کے منہ تے لگدا ہے, چہرے تے وجدا ہے تے پھر دوڑ کر کے اس ندی دے درمیان دے اندر چلا جاندا ہے, پیچھے واپس دوڑ لگا دیندا ہے, اے پھر دوبارہ کنارے دے ول آن دیاں کوششاں کردا ہے. آقا فرماندے نے صحابہ اتنا خون بدبودار ہے, اتنا ریشہ بدبودار ہے کہ کول کھڑا نہیں ہویا جاندا, لیکن اے بندہ او دے اندر ڈب کے لے رہے ہیں, اے بندہ او دے اندر تاریاں لے رہے ہیں, اے بندہ او دے اندر گوتے لے رہے ہیں. آقا فرماندے نے میں پوچھیا اللہ دے فرشتیو, اللہ دے بندیو, اے دے نال معاملہ کیوں پیش آ رہے ہیں؟ آقا علیہ السلام فرماندے نے مینوں انہاں فرشتیاں نے آکھیا سونیا تسی اگے چلو نا, تہانوں اور بھی بڑا کچھ ویکھانا ہے, تسی اگے چلو اور بھی بڑا کچھ ویکھو گے. آقا علیہ السلام فرماندے نے میں اگے گیا واں, ایک بہت خوبصورت باغ آیا, اس باغ دے اندر مینوں انہاں نے داخل کر لیا, اس باغ اندر اسی داخل ہو گئے ہیں. امام الانبیاء علیہ السلام فرماندے نے اس باغ دے اندر میں ایک درخت ویکھیا, بہت بڑا درخت ہے, او دے نیچے ایک سفید داڑھی والا بزرگ بیٹھا ہے. اللہ اکبر کبیرہ. اے دے سجے پاسے بھی بچے کھیل رہے نے, اے دے کھبے پاسے بھی بچے کھیل رہے نے, سامنے تے آمنے تے پیچھے بھی بچے کھیل رہے نے. اللہ اکبر کبیرہ. اے بچے اے جناب اللہ بزرگ انہاں دے درمیان وچ بیٹھا ہے, درخت دے نال ٹیک لگا کے بیٹھا ہے. میں سوال کیتا اللہ دے بندیو اے بزرگ کون ہے؟ بڑا سونا اے دا چہرہ ہے, بڑا سونا اے دی داڑھی بڑی سونی, اے دا چہرہ بڑا خوبصورت ہے, کون ہے بزرگ؟ اللہ اکبر کبیرہ. آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ مینوں فرشتے کہندے نے سونیا خاموش ہو جاؤ, اگے چلو تہانوں اور بھی بڑا کچھ وکھانا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پاک پیغمبر علیہ السلام اگے چل پئے. آقا فرماندے نے ایک بزرگ اور نظر آئے, ایک بابا بیٹھا ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے ایک درخت دے نیچے بابا بیٹھا ہے, تے درخت دے نیچے نا اگ جل رہی ہے, تے اس اگ دے اندر لکڑیاں سٹ رہے ہیں.
آمینہ دے لال اپنا خواب صحابہ نو سنا رہے نے تے میں آقا دا خواب تانوں سنا رہا. صحابہ انج بہ کے سن رہے سن. حضرات راوی بیان کر دے کہ صحابہ اتنی دل جمی نال سن دے کہ جویں سراں تے پرندے بیٹھے نے, اگر ہلے تے پرندے اڑ جان گے. اتنی تے ساڈے کی ہوندا ہے, اسی بیان کر رہے ہیں تے اسی آپ دیاں گلاں نوں لگے ہیں. خطیب بیان پیا کر دے, ساڑیاں سوچاں پتہ نہیں کتھے نے. نہیں بھائی, سبق آموز ہے یہ بات, پلے بنو, اس پیغام نو نوٹ کرو, آقا دا خواب سنو. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میں سوال کیتا, اللہ دیو بندیو ہے بابا کون ہے, کیوں اگ بالی جا رہے ہیں, اگ دے اندر کیوں لکڑیاں سٹی جا رہے ہیں. اللہ اکبر کبیرہ. مینوں کہندے نے سونیا چپ کر جاؤ, اگے چلو اور بڑا کچھ ویکھنا ہے. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اس بابے تو اگے گئے تے ایک درخت نظر آیا. انہاں فرشتیاں نے مینوں درخت دے اوپر چڑھا لیا, میں درخت دے اوتے چلا گیا. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے درخت بڑا ہی خوبصورت ہے, اے دے تنے بڑے خوبصورت نے, بڑا وسیع تری درخت ہے. اللہ اکبر کبیرہ. اس شجر دے اوتے ایک محل بنیا تیار مینوں نظر آیا, بڑا خوبصورت ہے, بڑا سونا محل نظر آیا, بڑا سونا مینوں مکان نظر آیا. اس مکان دے اندر عورتاں بھی نظر آ رہی نے, اس مکان دے اندر مرد بھی نظر آ رہے نے, اس مکان دے اندر مرد تے عورتاں بوڑھے بچے جوان نظر آ رہے نے. میں سوال کیتا اللہ دے فرشتیوں اے کیڑا بندہ, کس بندے دا محل ہے تے کیوں بنے ہیں, تے لوگ جڑے وچ پھر رہے نے کون نے. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال فرماندے نے مینوں فرشتیاں چپ کروا چھڑیا. آقا فرماندے نے مینوں کہندے نے سونیا چپ کر جاؤ, خاموش ہو جاؤ, اگے چلو اور بڑا کچھ ویکھنا ہے. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اسی درخت تو نیچے آ گئے. میں نیچے آ کے درخت دے نیچے کھڑے ہو کے اوپر نظر ماریاں, مینوں اتنا خوبصورت محل نظر آیا, اتنا سونا محل نظر آیا. اللہ اکبر کبیرہ. میں پھر سوال کر لیا اے اللہ والیوں اے محل کس بندے دے. آقا فرماندے ایویں سونا لگدا پیا سی جویں کوئی بدل دا ٹکڑا ہووے. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میں سوال کیتا اے اللہ دے فرشتیوں, اللہ دے بندیوں اے محل کس بندے دے. فرشتے بول کے کہندے نے سونیا اے محل تہاڈا اے, سونیا اے محل تہاڈا اے. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال فرماندے نے میں پھر کیا جے میرا محل نے تے مینوں داخل ہو لین دو, میرے مینوں اے دے اندر جا لین دو, مینوں اندروں وزٹ کر لین دو, میں دے اندر چکر لگا کے آواں گا کیونکہ محل جو میرا ہے. اللہ اکبر کبیرہ. حضرت سمورہ فرماندے نے انہاں پر میرے آقا علیہ السلام فرماندے نے فرشتے کہندے نے نہیں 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 سونیا تسی دے اندر داخل نہیں جی ہو سکتے. اللہ اکبر کبیرہ. آقا فرماندے نے میں کیا کی وجہ ہے, میں کیوں نہیں دے اندر داخل ہو سکتا. آمینہ دے لال فرماندے نے مینوں فرشتیاں بول کے جواب دیتا سونیا اے محل ادوں ملے گا جدو تسی دنیا تو رحلت فرما جاؤ گے, جدو دنیا تو فوت ہو جاؤ گے. اجے تک تہاڈی زندگی باقی ہے, اللہ دے پیغام تہاڈے نام باقی نے. جاؤ ہن تسی واپس اپنے گھر اندر چلے جاؤ, جا کے اللہ دی تبلیغ کرو, لوگاں نوں دین دے حکام سکھاؤ, اپنی شریعت دا اعلان کرو, لوگاں نوں جا کے اپنا پیغام سناؤ, اللہ دیاں باتاں سناؤ. رسول اللہ جی جا کے لوگاں نوں دین دی تبلیغ کرو. اجے تک تہانوں اس محل اندر جان دی اجازت کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. سنی سنی سونیا ویرا امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدوں اسی واپس آ گئے اللہ اکبر جس جگہ تے چلے سا اس جگہ تے واپس آ گئے آمینہ دے لال فرماندے نے میں سوال کر لیا او یار تسی دسو تے صحیح ہے کون جے کتھوں آئے جے کتے جانا تے کیویں آئے جے کہ دے آڈر نہ لائے جے کنے بھیجے ہے اللہ اکبر کبیرہ فرشتے بول کے کہندے نے جی جی یا رسول اللہ اللہ دے رسول جی ضرور دسنے ہاں اسی کتھوں آئے ہاں تے کتھے جانا ہے اللہ اکبر کبیرہ میں بات اختصار نل کراں اللہ اکبر کبیرہ حضرت جبرائیل علیہ السلام بول کے کہندے نے اے اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی سنو اسی کونا تے کتھوں آئے ہیں اللہ اکبر اسی اللہ دے قاصداں میرا نام جبرائیل ہے تے اے نال والے دا نام میکائیل ہے میرا نام جبرائیل ہے تے میرے نال جڑا میرا ویر آیا اے دا نام میکائیل ہے اللہ اکبر حضرت جبرائیل نے اتنیاں گلاں کیتیاں آقا علیہ السلام فرماندے نے مینوں ہن سارا معاملہ سناؤ اے مینوں جڑے سارے مناظر دکھائے جے انہاں دی حقیقت سناؤ اے کیوں ہو رہا ہے انعام کیوں مل گئے تے صداواں کیوں مل رہیاں نے سنی سنی سونے ویرا بات بڑی لمبی ہے بات اندر اسباق بڑے نے بات دے اندر سبق بڑا ہے اگر حاصل کرنا چاہے کوئی بندہ اللہ اکبر کبیرہ آمینہ دلال علیہ السلام نے ایک جگہ تے بیٹھا لے گیا آقا علیہ السلام بیٹھ گئے تے جبرائیل بول کے کہندا سونے پہلا بندہ تہانوں بھی کھایا جدیاں وراچھاں چیریاں جا رہیاں سن جدے رخسار چیرے جا رہے سن اللہ جبریل کیوں یہ معاملہ بنیا اس نال اتنی سخت سزا آمینہ دلال فرماندے نے اتنی سخت سزا کیوں دیتے جا رہی ہیں آقا علیہ السلام جبریل جواب دیندا سونے دنیا تے رہ کے جھوٹ بڑے ماردا سی دنیا تے رہ کے کوڑ ماردا سی گل گل نہ جھوٹ ماردا سی آمینہ دلال فرماندے نے اتنی سزا فرمایا سونے تے قیامت تو پہلے دی سزا ہے یہ تے قیامت تو پہلے دی سزا ہے جدو انسان مر جاندا ہے قیامت تک سزا ملدی ہے جھوٹے بندے نوں سونے جدو قیامت آ جائے گی جدو حساب ہو جائے گا ادوں دی سزا الگ ہے اللہ میری توبہ اسی وتیرہ بنا لیا جھوٹ نو دکاندار تے جھوٹ ماری جاندا ہے صوبے دار تے جھوٹ ماری جاندا ہے ٹھیکے دار تے جھوٹ ماری جاندا ہے زمیندار جھوٹ ماری جاندا ہے تے سب تو وڈی مشین ہے جھوٹاں دی اے جھوٹاں دی مشین جی ہے والی اجے فیصل آباد کھڑا میں ڈسکوٹ پہنچ گیا پھردہ سمندری ہے میں اکاڑے پھرنا وا اے جھوٹاں دی مشین کسی نو کی پتہ کی کہی جاندا ہے فرمایا سونیا دنیا تے رہ کے جھوٹ ماردا سی سنی ذرا جھوٹا بندہ کتنی بڑی سزا ہے اس بندے واسطے اے دے رخسار ایتھوں جناب اللہ دا فرشتہ پاندا ہے دے جناب اللہ منہ دے اندر کٹر تے گدی تک چیر کے رکھ دیندا ہے ذرا تصور کرو ہاں بندہ کھانا کھاندا ہوے تے جے بندے دی دندی وڈی جائے ہے چباڑے والے پاسے تے کی معاملہ کی جناب اللہ سامنے آندا ہے او دا نتیجہ جے تھوڑی زیادہ وڈی جائے بندے دا اندر لقمہ اندر نو نہیں جاندا باہر نو آندا ہے کادی سزا ہے بولو آئی اچھی بولو جھوٹ دی سزا ہے آمینہ دلال علیہ السلام نو جبرائیل جواب دیندا سونے دنیا تے رہ کے جھوٹ ماردا سی میں کیڑا تیرا کم ویکھاں جے دے اندر جھوٹ دی شمولیت نہ ہووے جے دے اندر جھوٹ نہ داخل ہووے گل دے نال جھوٹ ماردا نظر آندا ہے مولوی تے تاں جھوٹ مارے گا صوبے دار تے تاں جھوٹ مارے گا دکاندار تے اللہ دی قسم چوکے سودا اللہ دی قسمیں مینوں 500 دی چیز آئی میں 400 دی تینوں دے رہا تیرے مامے دا پوتے جھوٹ ماردا پیا جھوٹ
آقا علیہ السلام فرماندے نے لعنتیوں بندہ جنہیں جھوٹ ماریا تے جدے تے اللہ دی لعنت ہو جاوے او کدی بھی جنت اندر نہیں جا سکدا، او کدی اللہ دی جنت دا حقدار نہیں بن سکدا۔ لعنت اللہ علی الکاذبین، جھوٹے دے اللہ دی لعنت ہویا کر دیئے۔ اللہ اکبر کبیرہ، بات بڑی لمبی کرنا چاہنا سا لیکن اختصار نال کراں کیونکہ ٹائم ہو چلے آئے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جبرائیل دوسرا بندہ اے دے سر دے اندر پتھر کیوں ماریا جاندا سی؟ آمینہ دلال فرماندے نے آمینہ دلال نو جبریل جواب دیندا سونیا دنیا تے رہ کے قرآن حفظ کر لیا لیکن صبح دی نماز تے ستا رہندا سی۔ دنیا تے رہ کے قرآن نو یاد کیتا، دنیا تے رہ کے علم تے سکھ لیا لیکن فجر دی نماز ویلے ستا رہندا سی۔ او میرے سونے ویراں میرے سمیت اس بات سی توجہ تے کریے نا، اے حافظ قرآن نو سزا مل رہی ہے تے عام بندے دا کی بنے گا؟ عام بندے دا کی معاملہ بنے گا؟ اللہ میری توبہ نمازی بن، فجر پڑھیا کر، جماعت دے نال پڑھیا کر۔ اللہ مینوں تینوں فجر دی نماز جماعت نہ پڑھن والا بنا چھڑے۔ او میرے سونے ویراں فجر دی نماز با جماعت پڑھیا کر۔ اللہ نے سزاواں بڑیاں سخت دتیاں نے۔ ان اللہ شدید العقاب۔ آمینہ دلال نو جواب دیتا سونیا حافظ قرآن تے دنیا تے فجر دی نماز نہیں سی پڑھدا، فجر دی نماز جماعت نہ ادا نہیں سی کردا۔ اللہ اکبر کبیرہ، سنی سنی سونے ویراں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے تیسرا بندہ آقا علیہ السلام نے سوال کیتا، جبریل جواب دیتا کہندا سنیا انہاں نو تندور دے اندر ساڑیا جا رہے سی، اے تندور دا ایندھن بن گئے، بالن بن گئے، مرد بھی ننگے تے عورتاں بھی ننگیاں، انہاں نو تندور دے اندر کیوں ساڑیا جاندا ہے، کیوں تڑپایا جاندا ہے، کیوں انہاں نو بالن بنایا اگ دا؟ اللہ اکبر کبیرہ، جبریل کہندا سنیا اے مرد عورتاں نے جڑے دنیا تے رہ کے زنا کردے رہنے، اپنی عزت دا سودا کردے رہنے، اپنی عزت نو داؤ تے لگاندے رہنے، اپنی عزت نو سنبھال دے نہیں سی۔ آمینہ دلال فرماندے نے میں اس بندے نو دو چیزاں، دو جنت دی ضمانت دینا جڑا میں نو دو چیزاں دی ضمانت، ایک تے زبان دی ضمانت دے دے کہ جھوٹ نہیں بولے گا، دوسری ضمانت اپنی شرمگاہ دی دے دے میں محمد جنت دی ضمانت دینا ہوں۔ اللہ اکبر کبیرہ، اتنی سخت سزا ویریا، اپنی عزت نو سنبھال کے رکھ، اپنی عزت دا خیال کر، اپنی بیٹیاں دی عزت دا خیال کر، بہناں تے بہو دی عزت دا خیال کر۔ اللہ نے سزاواں بڑیاں سخت بیان کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ، آمینہ دلال فرماندے نے چوتھا بندہ جنوں ندی دے اندر گوتے لگائے جا رہے سن۔ اللہ میری توبہ، جبرائیل کہندا سنیا اے او بدبخت بندہ اے دنیا تے رہ کے سود کھاندا رہے، دنیا تے رہ کے سود نہیں سی چھڑدا۔ شادی واسطے گیا، اسی کہا سود کھانے ہیں جی، شادی واسطے گیا ہے، شادی واسطے لین گیا جی ہار پیسیاں والا، ہار ہے 5000 دا، وہ کہندا میں دیاں گا 5500 دا، یہ لے کے آ گیا ہے، یہ تو ہار نہیں لے کے آیا، یہ سود دا ہار بنا کے اپنے گلے وچ پا لے آئی۔ نمی دتھی لے کے آنی ہے پیسیاں دی، نمی دتھی نہیں لے آندی، 1000 دی لے کے آیا، آئی کنے دی لیا 1000 نواں تے دیتا 1200، یہ سود ہے۔ سنو فرمایا دنیا تے رہ کے سود نہیں سی چھڑدا، ادا نتیجہ ساری زندگی خون دی ندی بدبودار پیپ دی ندی دی اندر گوتے لیندا پیا قیامت تک۔ قیامت تو پہلے دی سزا بیان ہو رہی ہے، بخاری اندر روایت موجود ہے، اٹھا کے پڑھ لینا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میں جڑا باغ اندر داخل ہویا وہ بزرگ جن دے ارد و گرد بچے سن کون سی؟ فرمایا سونیا محبوبہ او حضرت ابراہیم علیہ السلام سن۔ اللہ اکبر، قیامت تک یعنی قیامت تو پہلے جڑا بچہ دنیا تو ٹر جاندا ہے۔ میرے 2 بچے فوت ہو گئے نے، دعا کرو اللہ میرے واسطے ذریعہ نجات
حالات بنائے. کل اللہ اکبر کل میری بھتیجی فوت ہو گئی, دعا کرو ماں باپ نو اللہ صبر جمیل عطا فرمائے. اللہ اکبر کبیرہ. انج کر کے آقا فرماندے نے قیامت تک حضرت ابراہیم نو اللہ نے بچیاں دا کفیل بنا چھڑیا ہے, بچیاں دا وکیل بنا چھڑیا ہے, بچیاں دا نگران بنا چھڑیا ہے. حضرت ابراہیم سن فرمایا جدو اگے گئے سی ایک بابا اگ جلا رہے سی, اگ نو بڑکا رہے سی. اللہ اکبر کہ او دا کی معاملہ. جبرائیل کہندا سونیا او بندہ اگ جلا رہا سی, او جہنم دا دروگا ہے, او جہنم دا چوکیدار ہے, او قیامت تک جہنم دی اگ نو بڑکاندا رہے گا, قیامت تک جہنم دی اگ نو جلاندا رہے گا. آقا فرماندے نے پھر اگے گئے ایک درخت تے چڑھ گئے, او دا کی معاملہ. اللہ اکبر کبیرہ. جبریل کہندا سونیا او جنت دا درخت ہے تے جڑا اوپر محل نظر آندا او دے اندر بیبیاں وی سن, بندے وی سن, مرد تے عورتاں سارے بچے وی سن, بڑا خوبصورت ماحول سی. آقا فرماندے نے او کیسا معاملہ. جبرائیل کہندا سونیا او جنت دا محل ہے تے جنت دے اندر جنتی سیراں کر رہے سن, اپنے محل دے اندر سیراں کر رہے سن. اللہ اکبر کبیرہ. پھر اگے گئے آقا علیہ السلام فرماندے نے میرا محل او میرے متعلق. آقا علیہ السلام جبریل جواب دیندا سونیا او محل تہاڈا سی, جدوں تسی دنیا تو رحلت کر جاؤ گے اللہ تانوں او محل عطا کر چھڈے گا. والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. آخر دعوانا أن الحمد لله رب العالمين.